ویرا، اسیں جھنجھن لایا، اسیں چڑیاں دا چنبا او ویرا، اسیں اڈ جانا۔ واہ جی واہ، کیا بات اے امی جی، اج تے فل لہراں چ او۔ ایہہ کون آ پت؟ میں عمر فاروق امی جی۔ اچھا، بہہ جا پت، تینوں گل سناواں۔ جی امی جی۔ تے مینوں پرانیاں گلاں یاد آ گئیاں سی۔ جی امی جی۔ کہ پت ویاہاں شادیاں نوں ایدھر بڑھیاں نے بیٹھیاں ہونا، ایدھر بیٹھیاں ہونا تے اکٹھیاں ہو کے جیوں گیت گاؤن لگنا، جیوں گیت گاؤن، کہنا گجری دا کالا او گھگرا، گجری دا کالا او گھگرا، وال پیندے چار چفیرے او۔ واہ واہ۔ گجری دے پنڈ وچ نانکے، گجری دے پنڈ وچ سوہرے، جے کوئی ایسا ہووے، جے گجری دیاں لکھیاں نوں موڑے او۔ اکٹھیاں ہو کے جیوں بیٹھنا، کتے مار گیت گاؤنے، نیانیاں نے چپ کر کے سننے گیت ساڈے۔ ہاں جی۔ کہ دور دور دے محلے تکن ساریاں نے آ جانا، جیوں گیت گاؤنے۔ امی، اودوں برادری دا وی کوئی چکر نہیں سی آ۔ گجر آ، گجراں دے ویاہ تے جٹاں نے وی آ جانا، ارائیاں نے وی آ جانا، رانیاں نے وی آ جانا۔ ہاں پت، سارے اک دوئے دے ویاہ دے وچ نا سارے اکٹھے ہوندے سی۔ جی جی امی جی۔ اج کل تے امی جی اوہ سکیاں نوں چھڈ دیندے آ، سکیاں نوں نہیں بلاندے ہیگے۔ نہیں نہیں پت، سارے جیہڑا رس جاندا سی نا، اوہنوں کہندے سی مناؤنا اے، ایہنوں ضرور مناؤنا، بھاویں ہور ای برادری ہووے۔ کہنا اسیں خوشیاں نال ویاہ کرنا، اسیں ساریاں نے اکٹھے ہو کے، ساریاں نے رل کے ویاہ کرنا۔ تے فیر محلے چ اک ادھی مائی ایسی ہوندی سی جیہنوں زیادہ گاؤن آندے سیگے، مطلب گیت آندے سی، اوہنوں بلا کے سپیشل لیانا کہ یار اوہنوں بلا کے لیاؤ۔ کہنا اوس بڑھی نوں سد کے لیاؤ، اوہ بہت سوہنے گیت گاؤندی آ۔ بول سوہنے پاندی آ۔ اوہ بہت سوہنے۔ تے فیر کہن لگ پئے، ایہہ کی بڑھیاں کرن لگ پئیاں۔ ہاں امی جی، اوہ وقت بڑا سوہنا سیگا۔ گل کر کے نا کلیجے نوں ٹھنڈ پیندی اے۔ ٹھنڈ پیندی سی۔ تے جیہڑے بندے سیگے نا، اوہ وی سن کے بڑھیاں دیاں جھجھوٹیاں، گانے، تے اوہ اودھر امی جی حقے دا کش لائی جانا تے کن اودھر بڈھیاں والے۔ بڈھیاں والا کن، تاں اوہناں نے وی ساڈے گانے سن سن کے شم شم رون لگ پینا۔ اچھا اچھا، رونے والے گانے، مطلب دوستو ایموشنل سانگ۔ ہاں، تے اوس حویلی جا نی لاڈو، جتھے ستا تیرا ماما۔